رب العالمین ظلم غیر مسلم والی برداشت نہیں کرے گا تے سارے ظلم دی حد اے مبئی ہے کل پرسوں تو فیس بک تے چلنا بھی ہے سانگڑ سر دے اندر اٹھنی داخل تھی ہی گھر دے اندر تے ظالم بڑے ہوئے نے اٹھنی دی لفظ چھٹی ہے اٹھنی دردناک چیخا پہ مرے دی اللہ کا ظلم حیمانہ بے زبانہ والی برداشت نہیں کرے گا ان کی آنکھوں کیویں نہیں ہو اسے رب العالمین دے عرش تک تھی والو زیر تے زبر نہ بنا زیر توی ہوندی ہے تھی والو زیر تے زبر نہ بنا متا خالق پیش چاپائی او دیکھے مخلوق تے ظلم نہ